بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ کھیڈاں دے نال میں آں مفاز کریم۔ ناظرین، انڈر 19 ایشیا کپ وچ شاندار فتح حاصل کرن توں بعد ہن اگلا پاکستان دا جیہڑا امتحان ہے، اوہ ٹرائی سیریز ہوئے گی تے تہانوں پتہ ہے کہ ساڈی ٹیم ایس ٹائم ہرارے پہنچ چکی ہے تے جیہدے وچ ساڈا مقابلہ زمبابوے تے افغانستان نال ہوئے گا۔ تے جیہڑی ٹیم جیہنے انڈیا نوں اینی بری شکست دتی ہوئے، تے ایہہ چھوٹیاں ٹیماں تے میں سمجھدا کجھ نہیں ہے سامنے۔ ساڈے نال میاں ارسلان صاحب موجود نیں۔ ارسلان صاحب، ودھ ودھ جی آیاں نوں۔ تے ایہہ ہن کہیا جا رہیا ہے کہ جیہڑے کھلاڑیاں نے پرفارمنس دتی ہے، جنہاں وچ سمیر منہاس صف اول نیں تے معاذ صداقت وی نیں، ایہناں نوں ٹیم وچ ہونا چاہیدا۔ تہانوں پتہ ہے ورلڈ کپ توں پہلاں اک سری لنکا دے خلاف ساڈی سیریز ہے، تے تہانوں لگدا ہے کہ ایہہ منڈیاں نوں اسیں موقع دئیے تاکہ ہو سکدا ہے ساڈے کول اچھے آپشنز مزید آ جان؟ اچھا معاذ بھائی، بڑی مہربانی، شکریہ، تسی مینوں لائن تے لیا تے ایہدے تے گل کرن دا مینوں موقع دتا۔ میں فرسٹ آف آل ایہہ کہواں گا کہ جی بالکل پاکستان دی ٹیم نے بڑی حیران کن پرفارمنس the مظاہرہ کیتا ہے تے بھارت نوں گھٹنے ٹیکن تے مجبور کرتا ہے۔ اور سوریہ ونشی جنہے ہن حال ہی دے وچ جیہڑا ہزارے ٹرافی دے وچ اوہ رنز دے انبار لا رہیا، اس بندے نوں وی ایہناں نے اس طرح پکڑیا کہ جیویں اک دفعہ ایہناں نے دس دتا کہ اج پاکستان دی ٹیم جیہڑی ہے بیٹنگ ولوں وی تے بولراں ولوں وی مضبوط ہے۔ اور فیر ایہناں نے ایہہ میچ، ایہہ انڈر 19 ایشیا کپ جت کے جیہڑا ہے جو کہ اپنے وزیر اعظم نوں تے اپنے پی سی بی دے چیئرمین نوں موقع دتا کہ اوہ وی کوئی خوشیاں منا لین، اور اوہناں دے کول اک نہیں، ہن دو ٹرافیاں ہو گئیاں نیں۔ پہلی تے گل ایہہ ہے کہ پاکستان دے واسطے بڑی خوشخبری دی گل ہے کہ ایہناں نے انڈیا ورگی ٹیم نوں، جیہدے سامنے جا کے، حالانکہ اسی گلاں ایہہ کر رہے سی کہ پچھے انڈیا جیہڑی ہے اوہناں نے سانوں ہراتے نیں، پتہ نہیں کیوں اسی پریشرائز ہو جانے آں، لیکن اس توں بعد فیر سمیر منہاس نے جیہڑی پرفارمنس the مظاہرہ کیتا، اوہنے نہ صرف پرفارمنس the مظاہرہ کیتا، بلکہ معاذ، اوہنے دسیا ہے کہ ایہہ میرے وچ، دوسرا ایہہ میرے چ ٹیلنٹ ہے کہ میں جیہڑی کور ڈرائیو اور میں جیہڑی شاٹس کھیل رہیا، ایہہ میرے چ اک ٹیکنیکلی جیہڑا سٹرانگ پلیئر چ ہوندیاں نیں، اوہنے کھیل کے دسیا کہ میں پاکستان ٹیم دی نمائندگی کر سکنا، بہترین میں کھیل جیہڑا اوہ پیش کر سکنا۔ ہن اگر گل کیتی جائے ایہدے اتے، سلمان بٹ اور باقی دیگر بڑے سینئر پلیئر وی ایہی کہندے نیں اور اوہ مشورہ ایہہ دیندے نیں کہ جدوں وی تہاڈا پلیئر کوئی انڈر 19 دے وچ یا فیر تسی ڈومیسٹک کرکٹ دے which performance کردا ہے تے پاکستان دے شائقین کرکٹ تے پاکستان دے جیہڑے سینئر پلیئر نیں اور بہت سے ایسے لوکاں دی ایہی ہوندا ہے کہ جی ایہنوں چک کے ہن اسی اگے لے آئیے۔ لیکن میرا خیال ایہہ ہے کہ اگر اوہنوں موقع دتا جاندا ہے تاں بڑی اچھی گل ہے، لیکن اس توں پہلے اوہنوں اچھی طرح، جیہڑا میرا انالیسس کہندا ہے، اوہنوں ہور کوئی ڈومیسٹک کرکٹ دے دو چار ٹورنامنٹ کھلانے چاہیدے نیں اور کھلان توں بعد فیر اوہناں نوں مکمل طور تے تیار کر کے اگے لیانا چاہیدا۔ تہاڈی گل ٹھیک ہے کہ it's to early کہ کسے نوں اسی انٹرنیشنل کرکٹ وچ اچانک پا دئیے، لیکن معاذ صداقت پی ایس ایل وچ وی پرفارم کر چکے نیں۔ ایس توں علاوہ اسی ویکھیا قائد اعظم ٹرافی وچ وی اوہناں دی سنچری ہے تے فیر رائزنگ سٹار وچ وی چھائے پئے سیگے۔ تے جے صائم ایوب دی اسی گل کریے، نو ڈاؤٹ بڑے ٹیلنٹڈ کھلاڑی نیں، لیکن تہانوں یاد ہوئے گا کہ ایشیا کپ وچ اوہناں نے چھ ڈکس لئے سیگے تے اک دو میچاں واسطے اوہناں نوں جے اسی بینچ تے بہا دتا جاوے تے ایہہ منڈے نوں اسی موقع دے دئیے، ایہدے وچ کوئی حرج تے نہیں ہے تہاڈی نظر وچ؟ بالکل جناب، موقع دینا کوئی جیہڑا ایہدے چ کوئی نقصان نہیں ہے، لیکن گل ایہہ ہے کہ یا تے فیر اوہنوں موقع دین دے نال نال اوہنوں مینٹلی طور تے اینا کجھ سیٹ کیتا جائے کہ اگر تیری پرفارمنس نہیں آندی تے فیر معاذ تیرے تے پریشرائز توں نہیں ہونا، کوئی مسئلہ نہیں، توں آ کے کھیل۔ آیا کہ ساڈے پاکستان ٹیم دے پلیئراں نال ہوندا کی ہے کہ پچھوں تے اوہنوں ڈومیسٹک دے کجھ میچ، کجھ ٹورنامنٹ کھلا کے تے اوہناں نوں اگے لیا کے جی سینئر پلیئراں دے نال کھلایا جاندا۔ اوتھے آ کے وڈے میداناں دے وچ اوہناں تے پریشر ہوندا ہے اور پریشر دی وجہ توں پرفارمنس نہیں دے سکدے، اور پرفارمنس نہ دین دی وجہ توں فیر اوہناں دا کیریئر اس طرح تباہ کیتا جاندا ہے کہ فیر اوہناں نوں 4-4، 5-5 سال جیہڑا ہے اس جو کہ وڈی ٹیم دے نیڑے وی نہیں آن دتا جاندا۔ تے گل ایہہ ہے، بالکل موقع دینا چاہیدا۔ میں ایتھے ہی آ رہیا سی کہ موقع دینا چاہیدا پلیئراں نوں، اک واری اوہناں دی حوصلہ افزائی ہونی چاہیدی اور اوہناں نوں پتہ لگنا چاہیدا کہ اسی وڈے کھلاڑیاں نال تے وڈے میدان دے وچ جا کے کھیڈاں گے تے ساڈی پرفارمنس کس طرح دی ہوئے گی۔ لیکن اوہدے نال نال ایہہ وی ہے کہ اوہناں نوں بعد وچ ایہہ نہ ہووے کہ ایمبیرسمنٹ دا سامنا نہ کرنا پئے کہ تسی اگر اوہ پرفارمنس نہیں دے سکدے تے فیر اسی ایہہ وی کہیا۔ تسی صاحبزادہ فرحان دی اگر گل کر لو کہ صاحبزادہ فرحان 2019 توں کھیڈ رہیا ہے، اوہ کنی دفعہ آسٹریلیا چ وی اوہ ناکام ہویا، فیر زمبابوے چ وی اوہ ناکام ہویا، اوہ کئی سیریز دے وچ ناکام ہویا، لیکن اس دے باوجود صاحبزادہ فرحان نوں موقع ملیا تے اوہنے ڈومیسٹک کرکٹ دے وچ رنز دے انبار لائے اور اوہنے دسیا کہ میرے وچ ٹیلنٹ ہے۔ آیا کہ گل ایہہ ہے کہ پلیئراں نوں موقع تے دینا چاہیدا، لیکن نال ہی نال اوہناں نوں پریشرائز نہیں کرنا چاہیدا، اوہناں نوں مینٹلی ٹارچر نہیں کرنا چاہیدا کہ تسی ہن پرفارمنس نہیں دے سکدے، کیونکہ کہیا جا رہیا ہے کہ معاذ صداقت نوں لیانا چاہیدا ہے، سمیر منہاس نوں لیانا چاہیدا ہے اور فخر زمان نوں اوہدی چھٹی کروانی چاہیدی، کیونکہ جیہڑی دبئی چ لیگ ہو رہی، اوہدے چ جیہڑی پرفارمنس ہے، اوہ فخر زمان دی کوئی جیہڑی بہتر نظر نہیں آ رہی اور تقریباً 8 توں 9 میچ کھیڈ چکے نیں، لیکن کوئی اوہناں نے ارسلان، تسیں فخر زمان دی گل کردے پئے او، فوجی کھلاڑی نیں، اوہناں بارے ایہہ کہیا جاندا اے کہ جی وڈے میچ the کھلاڑی اے، تے اک لیگ وچ جے اوہدی پرفارمنس نہیں آ رہی تے اسیں اس بیس تے کہہ دئیے کہ اوہدی پاکستان ٹیم وچ جگہ ای نہیں بندی، تے ایہہ گل ٹھیک ہوئے گی تہاڈی نظر وچ؟ سر، میں کہنا ایہہ تے 100% جیہڑے ایہہ سوشل میڈیا تے بیانات چل رہے نیں، ایہہ غلط اے کہ فخر زمان جیہڑا اوہ ساڈے پاکستان دا فخر اے۔ اور تاریخ تسیں اٹھا کے ویکھ لو ایہہ کرکٹ دی کہ جدوں وی اوہدی ضرورت پئی اے، اوہنے سانوں دسیا کہ میرے وچ ٹیلنٹ ہے اور میں کچھ کر کے وکھا سکنا۔ اور انڈیا دے نوں فیر تہانوں پتہ ای اے جس طرح انڈیا دے خلاف اوہ کھیلدا اے، تے میں کہنا اگر اوہدی اس لیگ دے وچ پرفارمنس نہیں آ رہی، کنڈیشنز چینج ہوندیاں، پچز چینج ہوندیاں، بڑے بڑے معاملات ہوندے نیں، لیکن اسیں اس لیگ دی بنیاد تے اگر فخر زمان نوں باہر کریے تے میں کہنا ساڈے توں وڈا بیوقوف کوئی نہیں۔ تے فخر دی جگہ متبادل کھلاڑی جے اسیں من وی لئیے، جے خدا نخواستہ سلیکشن نہیں اوہنوں لے کے جاندی، تے کون ہو سکدا اے تہاڈی نظر وچ؟ سر، میں تے ایہی کہواں گا، پہلا میرا تے پوائنٹ ایہی اے، کیونکہ میں اس گل نوں اگے چکنا ای نہیں چاہندا، دسنا ای نہیں چاہندا، کہنا ای نہیں چاہندا کہ فخر زمان نوں ڈراپ کیتا جائے۔ ہاں، تسیں فخر زمان نوں موقع دیو، اک واری ہور دیو، اور تہانوں پتہ اے کہ اوہ موقع فراہم کر سکدا۔ لیکن جیہڑی سوشل میڈیا تے گلاں چلدیاں پئیاں نیں، اوہدے نال ایہہ اے کہ جی معاذ صداقت نوں لیانا چاہیدا اے، سمیر منہاس نوں لیانا چاہیدا اے یا کسے ہور پلیئر نوں لے کے آنا چاہیدا اے۔ لیکن ٹھیک اے، اوہناں دی وی کتے جگہ بنانی چاہیدی اے، لیکن میں ایہہ کہواں گا کہ فخر زمان نوں ڈراپ نہیں کرنا چاہیدا۔ اچھا ارسلان، اک گل ہور اے کہ تہانوں پتہ اے کہ جلد ساڈا جیہڑا اے نا سکواڈ دا اناؤنس ہو جائے گا سری لنکا دے خلاف جیہڑی ساڈی مینز سینئر ٹیم اے، تے تہانوں پتہ اے کہ کرکٹ آسٹریلیا نے ایہہ واضح طور تے کہہ چکے نیں کہ جی ایہہ جیہڑے ساڈے کھلاڑی کھیڈدے پئے نیں اوتھے آسٹریلیا وچ بگ بیش لیگ وچ، اوہناں نوں اسیں جیہڑا اے نا پورا ای سیزن کھلاواں گے۔ تے جے اسیں گل کر لئیے سلمان مرزا دی، تے تہانوں لگدا اے کہ سلمان مرزا نوں موقع دینا چاہیدا، کیونکہ شاہین دی جگہ بڑی اچھی بولنگ کر سکدے نیں؟ چلو شاہین نوں وی ساہ لین دا موقع لبھ جائے گا، آسٹریلیا وچ اپنی مصروفیات جاری رکھن گے۔ سر، میں کہنا سلمان مرزا نوں 100% موقع دینا چاہیدا اے۔ ہن کجھ خبراں ساڈے تک ایہہ پہنچیاں نیں جی کہ شہنشاہ آفریدی نوں تے بابر اعظم نوں اوتھے کھڈوانا چاہ رہے نیں، جد کہ باقی دوجے پلیئراں نوں، حارث رؤف نوں تے اوہناں دے نال دوسرے کوئی پلیئر جیہڑے اوتھے کھیڈ رہے نیں، شاداب، ایہناں نوں واپس لیان دی کوشش کیتی جا رہی اے یا فیر اس طرح دے معاملات۔ لیکن گل ایہہ کہ سلمان مرزا نوں بالکل شہنشاہ آفریدی دی جگہ تے موقع ملنا چاہیدا اے، جد کہ اوہناں نوں اس توں پہلاں وی جدوں موقع ملیا اے، اوہناں نے اپنی لیفٹ آرم جیہڑا بہترین بولنگ نال اوہناں نے دس دتا اے کہ میں بولنگ کرنا جاننا تے میں وکٹاں وی اڈانا جاننا۔ اور فیر اوہناں نوں جدوں اٹیک بولنگ دتی جاندی اے، آیا کہ اوہنوں اگر کسے اوور they وچ سکور لگ وی جاندا اے تے اوہنوں کور کرنا جاندا اے، نہ کہ ساڈے دوجے بولراں دی طرح اوہدی ہارٹ بیٹ تیز ہو جاندی تے اوہدے ہتھ پیر پھل جاندے نیں۔ سلمان مرزا دے وچ مینوں اوہ گل نظر نہیں آندی تے میں ایہی کہنا کہ سلمان مرزا نوں موقع دینا چاہیدا اے۔ اچھا، تے دوجا ایہہ اے کہ شاداب بارے تسیں گل کردے پئے ساں کہ جی بڑا اچھا اک اوہناں دا انٹینٹ سانوں نظر آیا، اچھی پرفارمنس رہی اے، وکٹاں لئیاں، فیر اوہناں نے جیہڑا اے نا بیٹنگ توں وی جیہڑا اوہناں دا بلا چل پیا۔ تے تہانوں لگدا اے کہ ورلڈ کپ وچ اوہ بطور وائس کیپٹن آ سکدے نیں ٹیم وچ؟ سر، بالکل، پہلے تے اوہناں نوں لیایا گیا اے اور ایہہ کہہ کے لیایا گیا اے کہ جی اوہ وائس کیپٹن، اور بڑی لمبی، بڑی کافی دیر اوہناں نوں باہر رکھ کے تے فیر سدھا ای، تہانوں پتہ پاکستان دی ٹیم دے تے پاکستان دے باقی وی قانون کجھ ہور طرح دے نیں، اوہناں نوں سدھا وائس کیپٹن لیایا گیا۔ آیا کہ میرا انیلسس ایہی کہندا اے کرکٹ تے کہ ٹھیک اے، بڑی بہترین تے اچھی گل اے کہ اوتھے پرفارمنس the مظاہرہ کر رہیا شاداب، لیکن اس دے باوجود اوہنوں ڈائریکٹ جیہڑا وائس کیپٹن نہیں آنا چاہیدا۔ کوئی اوہنوں ڈومیسٹک یا اوہنوں کوئی تھوڑا جیہا اس توں پہلے دوبارہ کھڈا کے اوہنوں اک واری موقع دینا چاہیدا، ویکھنا چاہیدا کہ اوتھے پرفارمنس کیویں دی دیندا اے۔ اگر اوتھے اوہدی پرفارمنس اچھی آندی اے اور اپنے نام دے اوہ لوہا منواندا اے اور دسدا اے کہ بھائی میں ہن پرفارمنس دے سکنا، تے بالکل شاداب نوں آنا چاہیدا اے۔ بس میں ایہی کہنا کہ ساڈے جیہڑے چھوٹے چھوٹے فیصلے نیں، چھوٹیاں چھوٹیاں گلاں نیں، جیویں جیہڑی سوشل میڈیا تے کسے وی پلیئر دی ہائپ کریئیٹ ہوندی اے، کسے ڈومیسٹک دے وچ، کسے وی لیگ دے وچ اچھی پرفارمنس کردا اے، اسیں اوہنوں چک کے لیا کے ایتھے کھلا لیندے۔ تسیں یاد کرو کہ پچھلے جدوں جو کہ بنگلہ دیش پریمیم لیگ ہوئی سی، اودوں جیہڑے پلیئراں نے اوتھے پرفارمنس دتی سی، اوہدی بنیاد تے چک کے اوہناں نوں ایتھے لیاندا گیا سی۔ تے اس توں بعد اوہناں دی حالت تسیں پاکستان دی ٹیم دے فیر وچ ویکھی اے۔ تے اس جو کہ سلیکٹر نوں وی شدید تنقید دا نشانہ کرنا پیا کہ بھائی تسیں بنگلہ دیش the performance تے آ کے پاکستان دی ٹیم the selection کر رہے جے۔ سو میں ایہی کہواں گا کہ لیکن اس لیگ the performance دی بنیاد تے شاداب نوں ڈائریکٹ وائس کیپٹن تے نہیں آنا چاہیدا، لیکن اس دے دے باوجود اوہنوں کجھ دیکھنا چاہیدا اے کہ اوہ انجری توں بعد جیہڑا اے آیا کہ اوہ پرفارمنس دے سکدے نیں۔ ہور اوہناں اک دفعہ کتے ڈومیسٹک تے یا ہور جگہ توں اوہناں نوں موقع دے کے تے اوہناں دا اک واری ٹیسٹ ہور لیا جانا چاہیدا اے۔ اچھا ارسلان، اک بڑا اہم موضوع اے اج جیہڑا اسی ڈسکس کرنا اے ناظرین واسطے وی۔ تے تہانوں یاد اے کہ عثمان خواجہ بڑے وڈے کرکٹر نیں تے ایشیز سیریز کھیڈدے پئے نیں، اپنی پرفارمنس نال ہمیشہ اوہناں نے لوکاں دے دل جتے نیں۔ تے اوہناں نوں تہانوں پتہ اے کہ مذہبی بنیاد اتے اک ریسسٹ ریمارکس جیہنوں کہندے نیں، ہراس کیتا گیا اے۔ تے صرف مسلمان ہون دے ناطے کسے نوں اس طرح دے ریمارکس نال اوہناں the family نوں تنگ کرنا، ایہہ تہاڈی نظر وچ کنا افسوسناک اے؟ کیونکہ سب نے اسی سڈنی بیچ تے تہانوں پتہ اے مذمت کیتی سی کہ جیہڑا واقعہ ہویا سی فائرنگ دا۔ سر بالکل، اگر عثمان خواجہ دی گل کریے تاں عثمان خواجہ اوہ مسلمان اے، اوہ انسان اے، اوہ شخصیت اے کہ جیہدے اندر دل ہوندا اے، دل وسدا اے اور اوہ دل توں گل کردا اے۔ اور جدوں وی مسلماناں تے ظلم و بربریت دی انتہا ہوندی اے تاں اوہ بندہ آواز اٹھاندا اے۔ غزہ دے مسلماناں دے واسطے اوہنے آواز اٹھائی اے۔ اور ہن تک اگر آسٹریلیا دے وچ موجود اے تے اج تک اوہنے کوئی اس طرح دا کوئی وی، کرکٹ دی اوہدی تاریخ اٹھا کے ویکھ لو، آسٹریلیا دے وچ اوہدے رہن دے ہن تک، اوتھوں دے اوہ نیشنلٹی ہولڈر اے۔ اس توں باوجود جیہڑا اے عثمان خواجہ نے اج تک کوئی اوتھے کوئی پروپیگنڈا کجھ وی نہیں کیتا، لیکن اوہدا شاید قصور ایہہ بن گیا اے کہ اوہ غزہ دے مسلماناں دے واسطے گل کیوں کردا اے۔ آیا کہ نہ صرف عثمان خواجہ، باقی دیگر بڑے ایسے مسلمان نیں جیہڑے اپنے مسلمان بھائیاں واسطے گل کردے نیں، لیکن اگر عثمان خواجہ غزہ دے مسلماناں واسطے گل کردا اے یا اوہ فیر مسلماناں واسطے آواز اٹھاندا اے، اوہ اپنے ٹویٹس کردا اے، تے اگر اس وجہ توں اوہناں نوں تنقید دا نشانہ بنایا جائے یا فیر اوہناں دی بیٹیاں نوں نسل پرستی تے جیہڑا اے اوہناں نوں ہراس کیتا جائے، میرے خیال نال جیہڑا اے بڑا ہی اک شرم دا مقام اے۔ تے اور آسٹریلیا the government نوں، اوہناں دے اوتھے جیہڑے فیصلہ ساز نیں، پالیسی میکر نیں، اوہناں نوں اس دا نوٹس لینا چاہیدا اے کہ آیا کہ عثمان خواجہ the family دے نال ایہہ کیوں ہو رہیا اے۔ نال ہی نال تہانوں میں دسدا جاواں، غیر مصدقہ ذرائع توں جیہڑی ساڈے تک اطلاعات پہنچی اے، 39 سالہ عثمان خواجہ جیہڑا ہو سکدا اے کہ اوہدی زندگی دا، اوہدی تاریخ دا ایہہ آخری ٹیسٹ میچ ہووے اور اس توں بعد آسٹریلیا دی کرکٹ توں ریزائن کر دین۔ بالکل، لیجنڈ کرکٹر نیں تے ساڈی وی دعا اے کہ اوہ ودھ ودھ کے پرفارم کرن، لیکن چلو جے اوہناں دا ایہہ فیصلہ اے تے اسی وی اوہناں نوں جی آیاں نوں کراں گے۔ تے ارسلان، ذرا آخری سوال لے لینا، ہن تہانوں پتہ اے ایشیز سیریز دا چوتھا جیہڑا ٹیسٹ میچ اے کل توں شروع ہو رہیا اے، تے جیہڑی بچی کچی عزت اے انگلش ٹیم دی، تہانوں لگدا اے کہ کم بیک کر سکدے نیں؟ کیونکہ ایہہ جوفرا آرچر جیہڑا پرفارم کردا پیا سی، جیہنے چار وکٹاں حاصل کیتیاں تے ہاف سنچری وی کیتی، اوہنوں ٹیم توں کڈھ تا اے۔ بالکل جی، اوہنوں ٹیم توں کڈھ تا اے۔ تے اگر گل کیتی جائے بین سٹوک دی، تے بین سٹوک وی بڑا پرامید نظر آ رہیا اے۔ تے بین سٹوک دا ایہہ کہنا اے کہ جی میں بطور جی کیپٹن کوشش ایہہ ہی کردا رہاں گا کہ اپنی ٹیم نوں جیہڑا اے اوہ مشکلاں دے وچوں کڈھاں، اپنی ٹیم نوں میں جتوان دی کوشش کراں۔ اور 3-0 جیہڑا ہو چکیا اے، سیریز تے اوہ ہار چکے نیں، لیکن اس دے باوجود اوہ چنگی پرفارمنس دین دی اوہ کوشش کر رہے نیں۔ لیکن میں تہانوں دسدا جاواں، گل ایہہ اے کہ جی اج دا جیہڑا میچ اے اوہ بڑا امپورٹنٹ میچ اے، کیونکہ اج جیہڑا اک تے باکسنگ ڈے میچ اے۔ اج دا میچ جتھے وی کھیڈیا جائے، تہانوں پتہ باکسنگ ڈے میچ ہوندا اے، 25 تاریخ دا میچ، اور دوناں ٹیماں واسطے، آیا کہ آسٹریلیا سیریز جت چکیا اے، لیکن اگر اج انگلینڈ ایہہ میچ جتدا اے، انگلینڈ دی کجھ جیہڑی عزت اے، جیہڑی بالکل مطلب کہ اوہ اپنے شائقین کرکٹ نوں کجھ دس سکدے نیں کہ چلو اج خوشی دے موقع تے اسی تہانوں بڑا اچھا باکسنگ ڈے میچ دی بدولت جیہڑا اے تہانوں اوہ جت تے دے تا اے۔ ٹھیک اے، اسی سیریز تے ہار گئے۔ میں ایہی کہواں گا، انگلینڈ دی ٹیم کول بڑا وڈا موقع اے کہ اوہ میچ جتن، کیونکہ ایتھے میں تہانوں دسدا جاواں، اوہدے فیکٹس اینڈ فگر دسدا جاواں، سٹیٹس اوہدے ایہہ کہندے نیں جناب کہ میچ سیریز تے ہار گئے نیں، لیکن اج دا میچ بڑا اہم اے۔ ایہدے چ پیٹ کمنز جیہڑا انجرڈ اے، آسٹین سمتھ نے اپنی دوڑاں سنبھال لیاں نیں، ساریاں واگاں اوہدے کول نیں، اوہ کپتان بن گیا اے۔ اور آیا کہ تیسرے میچ دے وچ اوہ انجرڈ سی، چوتھے میچ اوہ بطور کپتان واپسی کر رہیا اے اور تیسرے میچ وچ انجرڈ ہویا، چوتھے میچ آ کے اوہ کپتانی کرے گا۔ پیٹ کمنز جیہڑا اے اوہ انجری دا شکار۔ بالکل ارسلان، ساڈی وی ایہہ دعا اے کہ میچ زیادہ توں زیادہ سنسنی خیز ہوئے، تاکہ جیہڑے شائقین نیں، انگلش شائقین خاص طور تے جیہڑے لکھاں ڈالر خرچ کر کے آندے اپنی ٹیم نوں سپورٹ کرن، اوہناں دے جیہڑے پیسے ضائع نہ ہون۔ بہت بہت شکریہ ارسلان، تسی اپنا قیمتی وقت دتا اے۔ فی الحال اک بریک لیندے آں، بریک توں بعد واپس حاضر ہوندے آں۔ بریک توں بعد خوش آمدید۔ اج اسی گل کراں گے پاکستان کرکٹ بورڈ دی، جیہدی ایہہ اولین ترجیح ہوندی اے کہ اسی ڈومیسٹک ایونٹس کرائیے تے نوجواناں نوں اتے لے کے آئیے۔ لیکن ہن کجھ شکایات لبھدی پئیاں کہ جی پی سی بی نے جیہڑا مختلف کلباں کولوں 15,000 روپے فیس وصول کرن دا فیصلہ کیتا اے تے جیہڑے کرکٹ دے حلقے نیں اوہ اس فیصلے تے تنقید وی کر رہے نیں تے تشویش دا اظہار وی کر رہے نیں۔ ساڈے نال اعجاز فاروق صاحب موجود نیں، سابق سیکرٹری فیصل آباد ڈسٹرکٹ کرکٹ ایسوسی ایشن۔ سر جی، ودھ ودھ جی آیاں نوں۔ ایہہ دسو، تسی اس معاملے دے اتے کوئی پی سی بی نوں یا چیئرمین جیہڑے ساڈے محسن نقوی صاحب نیں، اوہناں نوں کوئی باضابطہ طور تے خط لکھیا یا کوئی میٹنگ شیڈول ہوئی اے؟ جی بالکل، السلام علیکم۔ میں محسن نقوی صاحب نوں، چیئرمین جیہڑے پی سی بی دے نیں، اوہناں نوں وی لکھیا اے، خرم نیازی صاحب نوں وی لکھیا اے۔ اور ایکچولی ایہہ چیز ایہہ اے، جے اوہناں جگہ تے، جس جگہ تے ڈسٹرکٹ کمپلیٹ نہیں اے، اوہناں جگہ توں ایہہ کلباں دے کولوں فیس لے رہے نیں کلب کرکٹ کروان دی، جیہڑا کہ پہلے کدی وی نہیں ہویا۔ کہ پہلے جدوں ڈسٹرکٹ ہوندے نیں، اوہ خود اس نوں آرگنائز کردے نیں، مختلف سورس توں اوہ پیسے اکٹھے کردے نیں اور ٹورنامنٹ کرواندے نیں۔ اور ہن وی ساڈی ایہی ریکوئسٹ اے جی، درخواست اسی کیتی اے کہ تسی مہربانی کر کے جیہڑی یا تے پاکستان کرکٹ بورڈ اس دے پیسے دیوے یا فیر ایسوسی ایشن کمپلیٹ کر کے اوہناں دے ذریعے کرکٹ کرواؤ اور اوہ آپ خود فنڈ جنریٹ کرن تاکہ بوجھ ایہہ جیہڑا وا کلباں تے نہ پوے۔ اچھا، تے ایہہ جیہڑا اے نا کہ کہیا جا رہیا اے کہ جی سالانہ بجٹ ارباں روپے وچ اے، تے ایہہ جیہڑی فیساں لے رہے نیں ہزاراں وچ، ایہدا کی فائدہ کی ہوئے گا پاکستان کرکٹ بورڈ نوں؟ کوئی ریونیو جنریٹ بہت زیادہ ہو جاؤ ایہناں دا؟ نہیں، بالکل، ایہہ تے اک اونٹ دے منہ چ زیرے دے برابر ہی اے۔ 1% توں وی گھٹ اے اس دا جیہڑا اے۔ لیکن ایکچولی میرے خیال نال نا ایہہ مس مینج کیتا جا رہیا، کوئی مس گائیڈ کیتا جا رہیا محسن نقوی صاحب نوں، خرم نیازی صاحب نوں، جنید ضیاء صاحب نوں، کیونکہ ایہناں نوں فوراً اس دا سٹیپ اٹھانا چاہیدا اے۔ کوئی اتنی اماؤنٹ نہیں ہیگی، بڑی آسانی دے نال ڈسٹرکٹ کرکٹ ایسوسی ایشن پہلے وی کردے رہے نیں آرگنائز سال چ دو ٹورنامنٹ، اور بغیر فیس لیاں ہوئی کلباں توں ایہہ ہوندے رہے آ۔ اچھا، تے اعجاز صاحب، ایہہ جیہڑا ٹورنامنٹ اے، ایہدے توں فائدہ کی ہوئے گا کلباں دا؟ مطلب نوجواناں نوں مزید مواقع لبھن گے تہاڈی نظر وچ؟ دیکھو، فیصل آباد دے وچ 84 کلب نیں۔ اور 84 کلب دے تسی آپے اندازہ لگا لو، اگر میچز ہوندے نیں، اگر ناک آؤٹ وی ہووے، 84 میچز ہون گے۔ اور اوہناں دے وچ، اور پاکستان کلب جیہڑا اے، اوہ پاکستان کرکٹ بورڈ دی ریڑھ دی ہڈی دی حیثیت رکھدا اے۔ اسی ایہہ سمجھدے آں، پی سی بی نہ سمجھے، لیکن اسی ایہہ سمجھدے آں آرگنائزر۔ اور اوہدے وچوں 70 توں 80% جیہڑے پلیئر نیں، اوہ پاکستان نوں جیہڑے ملدے نیں، اوہ کلب کرکٹ توں ہی ملدے نیں۔ اس توں بعد اپر جاندے نیں، ریجن کھیڈدے نیں، فیر ڈپارٹمنٹ کھیڈدے نیں، فیر پاکستان کھیڈدے نیں۔ اور میں اسے گلوں ہی ساڈی کوشش ایہی اے کہ کلب کرکٹ نوں زندہ رکھن دی خاطر ایہدے وچ پاکستان کرکٹ بورڈ نوں انویسٹ کرنی چاہیدی اے۔ بالکل، کلب کرکٹ ساڈا سرمایہ اے۔ تے ذرا ایہہ دسنا، ایہدے وچ سلیکشن دا کرائٹیریا کی ہوندا؟ جیہڑے پنڈاں دیہاتاں دے ساڈے نوجوان کھیڈدے نیں، اوہناں نوں وی برابر دے مواقع لبھدے نیں؟ جی بالکل، مختلف جیہڑیاں تحصیلاں اوہناں دے وچ وی رجسٹرڈ ٹیماں ہین اور ایون کہ پنڈاں دے وچ وی ٹیماں ہوندیاں، رجسٹر ہوئیاں ہوندیاں، اوہ جیہڑے سارے کھیلدے نیں۔ تسی خود اندازہ لگا لو کہ 84 کلب اگر کھیلن گے تے اوہدے وچ تقریباً پورا فیصل آباد کور ہو جائے گا اور ہر اک دی کوشش ہوئے گی میں زیادہ توں زیادہ بہتر پلیئر جیہڑے ہیگے اپنے کلب چ رجسٹر کر کے اس ٹورنامنٹ چ لے کے آواں، تے تقریباً 1000 دے قریب پلیئر کھیل جائے گا۔ اچھا اعجاز صاحب، جیویں تسی دسیا کہ پہلے کدی اس طرح دا جیہڑا اے نا واقعہ سامنے نہیں آیا کلباں کولوں پیسے لین دا، تے ہن اچانک کیہنے مشورہ دتا محسن نقوی صاحب نوں تہاڈی نظر وچ؟ میرے خیال نال دیکھو، 2014 جیہڑا کانسٹیٹیوشن اے نا، اوہدے تحت ڈسٹرکٹ کرکٹ ایسوسی ایشن نوں یا اوتھے جیہڑی انٹرم تسی لگانے آ، اوہناں نے ایہہ ٹورنامنٹ کروانے ہوندے نیں اور اک سال بعد جا کے دسمبر دے وچ اوہدی اسیسمنٹ اپنی رپورٹ بھیجنی ہوندی اے بورڈ نوں۔ لیکن ہن کیونکہ ایتھے ایسوسی ایشن اک صرف ایتھے ٹریژرر نیں، یا تے ٹریژرر نوں پابند کرن کہ اوہ کرکٹ کراوے، اگر اوہناں نے نہیں کروانی تے ایسوسی ایشن نال اوہناں دے ایڈہاک لگان اور اوہنوں کمپلیٹ کر کے تے یا اوہدا الیکشن کمپلیٹ کرن اور اوہ کرواوے۔ اگر اوہ نہیں اے تے فیر اگر پی سی بی نے کروانی اے تے فیر پی سی بی نوں چاہیدا وا کہ جو کانسٹیٹیوشنلی ڈسٹرکٹ ایسوسی ایشن دا جو رول آ، اوہنوں خود اڈاپٹ کرے اور پیسے پیمنٹ کرے فیر اس دی، ایہہ ٹورنامنٹاں دی، بجائے اس دے کلباں دے کولوں ایہہ پیسے لئے جان۔ اچھا، جے تہاڈی ریکوئسٹ نہ منے پی سی بی تے تہاڈا فیر اگلا لائحہ عمل کی ہوئے گا؟ تسی مختلف ایسوسی ایشنز نوں ملا کے کی اگلا فیصلہ کرو گے؟ ایہہ پاکستان اے، ایہدے چ ریکوئسٹ ہی کیتی جا سکدی اے بار بار، بلکہ میں محسن نقوی صاحب نوں ڈائریکٹ وی بھیجیا اے اپنا، ایہہ اوہناں نوں ای میل وی کیتی، اوہناں نوں واٹس ایپ وی کیتا اے اور اس توں علاوہ میں اک نیوز پیپر چ وی ریکوئسٹ کیتی اے۔ تو اسی درخواست ہی کر سکدے آں اور بہتر اے کہ اس نوں جتنی جلدی ہو سکدا اے، کیونکہ لوک بڑے پریشان نیں۔ ایہہ کوئی اتنا آسان کم نہیں اے۔ کلب کرکٹ جیہڑی ہیگی، اوہدے چ 2 توں 5 لکھ روپیہ سال دا آرگنائزر جیہڑے نیں، اوہ لگاندے نیں۔ اور اک اضافی بوجھ اگر پان گے تاں میرے خیال نال ایہہ بہت بڑی زیادتی۔ بالکل اعجاز صاحب، ساڈی وی ایہہ چینل توں توسط توں ایہی اپیل وی ہے کہ کلب کرکٹ واسطے زیادہ توں زیادہ جیہڑے کم کیتے جاون، آسانیاں پیدا کرن، تاکہ جیہڑے ساڈے نوجوان نیں، شہری وی ہے نیں تے پنڈاں دیہاتاں توں جیہڑے آندے نیں، اوہناں واسطے جیہڑے مواقع مزید لبھن۔ تے اعجاز صاحب، ودھ بہت شکریہ، تسی ساڈے نال جڑے او۔ خوش آمدید۔ اسی گل کردے پئے ساں جی عثمان خواجہ دی، بڑے شاندار کرکٹر نیں، 25 سال اوہناں نے سرو کیتا ہے آسٹریلیا دی کرکٹ نوں، تے ایس طرح دے جے ریمارکس لبھن اوہناں نوں ریسسٹ، تے ایہہ بڑی افسوسناک گل ہے تے ایہدی مذمت وی ہونی چاہیدی ہے۔ تے ایہہ سمجھنا چاہیدا کہ ہر مسلمان جیہڑا وسدا ہے پوری دنیا وچ، اوہنے مذمت کیتی سی سڈنی دا جیہڑا ساحل وچ فائرنگ دا افسوسناک واقعہ پیش آیا سیگا۔ تے ایہہ یاد رکھنا چاہیدا کہ اسلام ہمیشہ امن دا جیہڑا ہے اک دین، اک مذہب ہے۔ تے ساڈی ایہی کوشش ہوندی ہے کہ اسی کرکٹ نوں فروغ دئیے، بھائی چارہ پوری دنیا وچ اسی جیہڑا ہے نا نافذ کریے۔ تے دوجی گل ایہہ ہے، اسی ایشیز سیریز تے گل کریے تے انگلش ٹیم کول ہن دو میچز بچ گئے نیں، اوہناں کول ہن موقع ہے کہ اوہ کم بیک کرن تے آسٹریلیا نوں پھساون، کیونکہ انگلش ٹیم دی اک ہسٹری رہی ہے، تہانوں یاد ہوئے گا اینڈریو سٹراس، ایئن بیل، جیمز اینڈرسن وغیرہ بڑے وڈے کرکٹر سیگے، لیکن ایس سیریز وچ ایہہ بالکل سانوں اوہناں دی انٹینٹ نظر نہیں آئی کہ اوہ جتن آئے نیں یا کھیڈن آئے نیں۔ اوہ ہوندا نا جیویں اک پلیٹ وچ لے کے جت دے دینا اگلے نوں کہ بھائی تسی جت لو، ساڈی خیر ہے۔ تے ایہہ ہن مختلف کہانیاں وی سامنے آ رہیاں کہ جی ٹیسٹ سیریز توں پہلے اوہناں نے ڈرنک اک مقدار توں زیادہ کر لئی، جیہدی وجہ توں جیہڑا ہن انویسٹیگیشن وی بہہ گئی ہے۔ تے ایہہ کھلاڑیاں نوں آپ سمجھنا چاہیدا کہ اپنی فٹنس نوں کداں اوہناں نے برقرار رکھنا ہے۔ کوئی کسے نے دسنا تے ہے کوئی نہیں، یا کوئی انگلش ٹیم نویں آئی ہے، اوہناں نوں دسنا پؤ گا کہ تسی ایتھے جانا ہے، ایتھے نہیں جانا، تسی اپنی لائن لینتھ دا خیال رکھنا ہے، تسی اپنی ٹریننگ انج کرنی ہے۔ تے ایتھے میں سمجھدا کہ برینڈن میکلم بڑے وڈے کھلاڑی نیں، تہانوں پتہ ہے کہ کوچ وی رہ چکے نیں، نیوزی لینڈ دی کوچنگ وی کیتی ہے، تے ایتکی اوہ انگلش ٹیم دے نال نیں، تے اوہناں اتے ذمہ داری ہے کہ جیہڑا اوہ بیس بال دا راگ الاپدے پئے سن کہ جی اسی جدید کرکٹ کھیڈاں گے۔ ایہہ جدید کرکٹ صرف اک حد تک ہی کھیڈی جا سکدی ہے۔ جیہڑی ٹیسٹ سیریز ہوندی ہے، اوہدے وچ تسی، ظاہر جیہی گل ہے، لمبا کھیڈنا ہے، تسی بال نوں، اک اک بال ویکھنی پئے گی، تسی اپنی ٹیکنیک اتے کم کرنا پئے گا، تہانوں بیٹرز نوں دسنا پئے گا کہ تسی کس طرح مڈل کرنا ہے بیٹ نوں۔ تے ساڈی دعا ہے کہ جنے ریمیننگ میچز رہ گئے نیں، انگلش ٹیم کم بیک کرے، تاکہ جیہڑے، جیویں اسی گل کیتی سی، جیہڑے انگلش کراؤڈ نیں، اوہ لکھاں ڈالر خرچ کر کے آندے نیں صرف اپنی ٹیم نوں سپورٹ کرن، اوہناں نوں وی زیادہ توں زیادہ انٹرٹینمنٹ لبھے۔ تے ایہہ سارے موضوعات سن جنہاں اتے اسی چانن پایا۔ مینوں دیو اجازت، اللہ حافظ ناصر۔